بھارت نے ایران توں تیل نہیں خریدیا کیونکہ پابندیاں سی۔ روس دے کولوں تیل لیا کیونکہ امریکہ دے نال جیہڑا نا اوہ دباؤ دے معاہدے آ گئے۔ امریکہ اور بھارت دے وچ حالیہ عارضی معاہدے وی ایسے چیز نوں ظاہر کردے آ کہ بھارت جیہڑا ہے اوہ آپدی توانائی دیاں پالیسیاں جیہڑیاں ہے نا، اوہ آپدی مرضی نال نہیں بنا سکدا۔ ایہہ چیز ہن چھپی نہیں ہے، ایہہ دنیا دے سامنے ہے۔ بھارت دا جو وی توانائی دا منصوبہ ہے، توانائی دیاں جیہڑیاں پالیسیاں نیں، اوہ اینے جوگا نہیں ہیگا کہ اوہ آپدی مرضی نال اوہناں پالیسیاں نوں بنا سکے۔ اور ایہہ بھارت دا اصلی چہرہ ہے۔ ہن حقیقت کی ہے؟ حقیقت جناب ایہہ ہے کہ بھارت دنیا دا تیسرا سب توں وڈا تیل درآمد کرن والا ملک ہے۔ اور گلاں ویکھ لو پہلے ایہدیاں کہ جی اسیں تیل سٹور نہیں کر سکدے، جگہ نہیں ہیگی ذخیرہ کرن واسطے۔ اور اگر بھارت دے کولے اینا تیل ہوندا جیہدا اوہ دعویٰ کردا ہے، تاں فیر ایہدی سپلائی دے اتے ایہناں عالمی پابندیاں دا دباؤ کیوں ہوندا؟ سوچن والی گل ہے کہ نہیں؟ حقیقت ایہہ ہے جناب کہ بھارت جنا آپدے آپ نوں خود کفیل کہندا ہے نا، اور جنا آپدے آپ نوں ودھا چڑھا کے لوکاں دے سامنے پیش کرن دی کوشش کردا ہے، ایہدی تشریف تے ٹھکن والیاں نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دا وی لاگ جناب شروع کردے ہاں اور آپاں اک حقیقت دی دنیا دے وچ اپنا پیر رکھدے ہاں۔ اچھا، ایہہ حقیقت اوہ حقیقت ہے جیہدے توں بھارت ہمیشہ نظراں چراندا ہے اور بھارت آپدا منہ لکوندا پھردا رہندا ہے۔ اج کل اک وکھرا شوشا چھڑدا پھردا ہے کہ جی سانوں تاں تیل دی کوئی ضرورت نہیں ہیگی، ساڈے کول تاں تیل بہت سارا پیا ہویا ہے، بس ساڈا پرابلم ایہہ ہے کہ ساڈے کول ذخیرہ کرن دی جگہ نہیں ہیگی۔ ایہہ گل ہضم ہو رہی ہے ویسے تہانوں؟ سچی بھارتی میڈیا ایہہ بیانات دے رہیا ہے کہ ساڈے کول تیل بہت ہے، اصل چ اسیں ایہنوں سٹور نہیں کر سکدے، اس واسطے اسیں تنگ ہونے پئے ہاں۔ ہن حقیقت کی ہے؟ حقیقت جناب ایہہ ہے کہ بھارت دنیا دا تیسرا سب توں وڈا تیل درآمد کرن والا ملک ہے۔ اور گلاں ویکھ لو پہلے ایہدیاں کہ جی اسیں تیل سٹور نہیں کر سکدے، جگہ نہیں ہیگی ذخیرہ کرن واسطے۔ یعنی تقریباً ایہدا 80 توں لے کے 90% جیہڑا تیل ہے نا، اوہ باہروں آندا ہے۔ اور اگر بھارت دے کولے اینا تیل ہوندا جیہدا اوہ دعویٰ کردا ہے، تاں فیر ایہدی سپلائی دے اتے ایہناں عالمی پابندیاں دا دباؤ کیوں ہوندا؟ سوچن والی گل ہے کہ نہیں؟ حقیقت ایہہ ہے جناب کہ بھارت جنا آپدے آپ نوں خود کفیل کہندا ہے نا، اور جنا آپدے آپ نوں ودھا چڑھا کے لوکاں دے سامنے پیش کرن دی کوشش کردا ہے، ایہدی تشریف تے ٹھکن والیاں نیں۔ ٹھیک ہے نا؟ کیونکہ مینوں لگدا کہ وی چھڈ دیو خیر۔ اچھا جناب، ایہہ ہے کہ اوہ روس دے کولوں، یعنی ایہہ جیہڑا انڈیا ہے، ایہہ روس دے کولوں تیل خریددا ہے، امریکہ توں وی خریددا ہے، مشرق وسطیٰ توں وی خریددا ہے، نائیجیریا توں وی خریددا ہے۔ اور اگر جیہڑیاں ایہہ پابندیاں نیں، ایہہ پابندیاں ختم ہو جان تاں فیر اوہ جیہڑا وینزویلا ہے، اوہدے کولوں وی۔ تقریباً کوئی 40 ملک ایسے نیں، تقریباً 40 ممالک ایسے نیں جو کہ ایہنوں تیل فراہم کردے آ۔ لیکن تسیں ایہہ ویکھو کہ ایہہ آپدے آپ نوں کنا خود مختار کہندا ہے۔ ایہہ خود مختاری نہیں ہوندی، بلکہ دنیا دے وڈے وڈے طاقتور ممالک دے ہتھاں دے وچ کھیڈن دے مترادف ہوندا ہے کہ جس طرح کہ بھارت کھیڈدا ہے۔ روسی تیل سستا سی تاں بھارت نے اوہدے کولوں خریدیا، امریکہ نے پابندیاں لائیاں تے بھارت نوں مجبوراً معاہدے کرنے پے گئے۔ ایہہ خبراں تہاڈے سامنے تسیں دیکھیاں ہوئیاں، گردش کردیاں رہیاں۔ ٹھیک ہے، اور فیر بھارت اس طرح دے بیانات دیوے کہ جی ساڈے کول تیل بہت زیادہ ہے، بس ذخیرہ کرن دی جگہ نہیں ہیگی۔ ٹھیک ہے، سوال ایہہ ہے کہ کی بھارت واقعی تیل دے ذخائر نوں ودھاؤن دی صلاحیت رکھدا ہے یا کہ صرف آپدی عوام نوں ٹوپی پوائی جاندا ہے، یا صرف عوام نوں جیہڑا نا اوہ مطمئن کرن واسطے اس طرح دے جھوٹے بیانات جیہڑے نیں اوہ دتی جاندا ہے؟ حقیقت جناب ایہہ ہے کہ بھارت the industries اور ایہدے ریفائنریز جیہڑے نیں، اوہدے وچ شہری تیل دی جیہڑی قلت ہے اوہ موجود ہے اور قیمتاں دا جیہڑا اتار چڑھاؤ ہے، جدوں عالمی مارکیٹ دے وچ بحران آندا ہے، جیویں کہ ایران اور اسرائیل دے درمیان جیہڑی اک حالیہ کشیدگی ہے، اوہدے کر کے تاں فیر توانائی دیاں جیہڑیاں قیمتاں نیں اوہ ودھدیاں نیں اور بھارت نوں بڑا مسئلہ ہے اس چیز دا۔ بھارت دا ایہہ دعویٰ ہے کہ ایہنوں تیل دی ضرورت ہی نہیں ہیگی۔ ایہہ بالکل بے بنیاد قسم دا دعویٰ ہیگا۔ بھارت نے ایران توں تیل نہیں خریدیا کیونکہ پابندیاں سی۔ روس دے کولوں تیل لیا کیونکہ امریکہ دے نال جیہڑا نا اوہ دباؤ دے معاہدے آ گئے۔ امریکہ اور بھارت دے وچ حالیہ عارضی معاہدے وی ایسے چیز نوں ظاہر کردے آ کہ بھارت جیہڑا ہے اوہ آپدی توانائی دیاں پالیسیاں جیہڑیاں ہے نا، اوہ آپدی مرضی نال نہیں بنا سکدا۔ ایہہ چیز ہن چھپی نہیں ہے، ایہہ دنیا دے سامنے ہے۔ بھارت دا جو وی توانائی دا منصوبہ ہے یا توانائی دیاں جیہڑیاں پالیسیاں نیں، اوہ اینے جوگا نہیں ہیگا کہ اوہ آپدی مرضی نال اوہناں پالیسیاں نوں بنا سکے۔ اور ایہہ بھارت دا اصلی چہرہ ہے، جیہڑا کہ آپدے آپ نوں ترقی یافتہ، مضبوط اور خود کفیل اور وشو گرو، ہور پتہ نہیں کی کی، لیکن اندروں اک کھوکھلا ہے۔ اندروں ایہہ کوئی طاقتور ملک نہیں ہیگا، بلکہ طاقتور ملکاں دے سامنے ایہہ ہتھ جوڑدا پھردا ہے۔ ایہہ طاقتور ملکاں دا محتاج ہے۔ تیل دی خریداری صرف اک مثال ہے اور اک آئینہ ہے جو کہ دسدا ہے کہ بھارت دا اعتماد کنا کو مضبوط ہے اور کنا کو خود کفیل ہے۔ سو لہٰذا ایہہ پروپیگنڈا بنانا یا ایہہ چیز، ایہہ شوشہ دنیا نوں ایہہ چیز وکھاؤنی کہ جی بھارت نوں تاں تیل دی ضرورت ہی نہیں ہیگی، ایہہ اپنے آپ زمین بوس ہو جاندا ہے۔ بہرحال، بھارت ہمیشہ آپدی عوام نوں جھوٹ ویچدا ہے اور جھوٹ ہی ویچدا رہے گا، جد کہ سچ پوری دنیا دیکھدی ہے اور جاندی ہے۔ ایہدے نال ہی مینوں دیو ہن تسیں اجازت، تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔